اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم قال اللہ تبارک وتعالی فی القرآن الکریم بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے وہ دنیا میں خدا کا آخری لے کر پیام آئے ان کے تذکرے ہیں درودوں میں صلاتوں میں آذانوں میں ان کے تذکرے ہیں درودوں میں صلاتوں میں آذانوں میں خدا کے نام کے بعد اکثر انہی کا نام آئے واجب الاحترام حضرات و حاضرین لائق صد احترام معزز سامعین اللہ پاک دی پاک کتاب 22واں پارہ سورہ احزاب دی ایک آیت مبارکہ خطبہ مسنونہ دے اندر پڑھی گئی ہے
مولا کریم اج دی اپنے دربار دے اندر بر وقت حاضری میرے تواڈے واسطے ذریعہ نجات بنائے، اور جو کچھ بیان کیتا جائے اللہ کریم سانو سبنا نو دے تے عمل پیرا ہون دی توفیق عنایت فرمائے۔ اللہ سبحانہ و تعالی نے انسان دی رشد و ہدایت، انسان دی رہنمائی واسطے، انسانیت دی فوز و فلاح واسطے نبوت و رسالت دا سلسلہ جاری و ساری فرمایا۔ جتنے بھی زمانے گزرے، جتنیاں بھی اقوام اس روئے زمین تے آئیاں، اللہ پاک نے ہر قوم دے ول، ہر زمانے دے اندر، ہر دور دے اندر، ہر گھڑی دے اندر انبیاء اور رسول دی بعثت فرما کے لوگاں دی ہدایت دا سامان اتاریا۔ وَإِن مِّنْ أُمَّةٍ إِلَّا خَلَا فِيهَا نَذِيرٌ، کوئی امت بھی ایسی نہیں، کوئی قوم ایسی نہیں، کوئی بستی ایسی نہیں کہ جیدے وال کوئی بشیر و نذیر، کوئی پیغمبر و رسول نہ آئے ہون۔ تو اس بات تو بخوبی اندازہ لگایا جا سکتا ہے کہ نبوت و رسالت دی ضرورت اور اہمیت کس قدر زیادہ اور اہمیت دی حامل ہے۔ جناب آدم علیہ السلام تو لے کے پیغمبر آخر الزمان، صاحب کون و مکان، سید المرسلین، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے سلسلہ نبوت نو منقطع اور بند فرمایا، اور قیامت دیاں دیواراں تک نبوت دے دروازے نو بند کر دیتا گیا، سلسلہ نبوت نو منقطع فرما دیتا گیا۔ اور آپ علیہ السلام دی ذات گرامی نو اللہ پاک نے کل کائنات دا رسول بنایا، اور قیامت دی صبح تک اللہ نے اپنا پیغمبر اور رسول بنایا۔ تو احباب گرامی، عقیدہ ختم نبوت ایمان ہر مسلمان دی شان اور ہر بندے دے واسطے اس عقیدے دی پاسداری اور اس دا اقرار لازم اور ضروری ہے۔
اللہ سبحانہ و تعالی نے آپ نو جو رسالت دا منصب عطا فرمایا، جو نبوت دا اللہ رب العالمین نے وصف عطا فرمایا، ہر لحاظ دے نال کامل بھی ہے، اکمل بھی ہے، اور ہر اعتبار دے نال او کائنات دے لوگاں واسطے اسوہ اور ماڈل بھی ہے۔ ماہ ستمبر سانو اج تو کچھ سال پہلا 1974 دے اندر ذوالفقار علی بھٹو دے دور دے اندر علماء کرام دی جہود دے باعث مجاہدین ختم نبوت دیاں سر توڑ کوششاں دے باعث جو بل پاس ہویا اور وہ اللہ دے فضل دے نال قانون بنیا، سن 74 دی پارلیمنٹ نے اور قانون ساز اسمبلی نے وقت دے حکمرانہ نے اس بات دا پرچار کیتا اور اے باقاعدہ قانون دا حصہ بنیا کہ کوئی قادیانی، کوئی مرزائی اور کوئی نام نہاد احمدی آج دے بعد مسلمان کہلا سکدا، او مسلمانہ دی عبادت گاہ دے اندر عبادت کر سکدا اور اونا نو اقلیت یعنی کافر قرار دیتا گیا۔ اور اللہ دے فضل دے نال علماء کرام دیاں، بزرگان دیاں، اسلاف دیاں قربانیاں رنگ لائیاں، اور اتنے سال گزرن دے باوجود مرزائیت اقلیت دی حیثیت دے نال ملک پاکستان چ آباد نے اور اونا دے کافر ہون دے اندر کوئی کسی قسم دا شک، قادیانی مرزائی صرف کافر ہی نہیں بلکہ زمانے دا بدترین کافر ہے۔ صرف کافر ہی نہیں بلکہ قادیانی مرتد اور او دے ماننے والے مرتدین چ شامل نے۔ مرتد انہوں کہندے نے جن نے پہلا اسلام دا کلمے دا اقرار کیتا ہوئے تے پھر وہ باطل مذہب دے ول لوٹ جائے، اور مرزا غلام احمد قادیانی اس لعین اور بدبخت نے اسلام دا بھی اظہار کیتا،
اپنے آپ نو مسلمان ظاہر کرن تو بعد انگریز دی غلامی کردیاں اغیار دی خوشی حاصل کرنے واسطے مفادات دی خاطر اس بدبخت نے متعدد دعوے کرن تو بعد دعوی نبوت بھی اینے کر چھوڑیا. تو ایمان نال دسو جیڑا اسلام دا دعوے دار ہون تو بعد کفریہ عقیدے چ لوٹ جائے او کافری نہیں مرتد کہلاندا ہے. کیوں جی بات ٹھیک ہے نا؟ اور او دے ماننے والے بھی مرتدین دے اندر شمار کیتے جان گے. تو احباب گرامی 7 ستمبر 1974 ملک پاکستان دی تاریخ دے اندر قادیانیت دی ذلت دا دن سی. 7 ستمبر 1974 7 ستمبر 1974 ملک پاکستان دے اندر مرزیت دی تذلیل دا دن سی. قادیانی کل بھی ذلیل سن، آج بھی رسوانے، اور قادیانیاں تے او دے مننے والیاں تے قیامت تک لانتاں پیندیاں رہن گیاں. اور میرے محبوب دی ختم نبوت دا چرچا ہوندا رہے گا. تو اج 8 ستمبر 2023 دا خطبہ علماء کرام اکثر و بیشتر ملک پاکستان دے اندر ایسے عنوان تے خیالات دا اظہار کر رہے نے. تو میں بھی چاہیا کہ اس عقیدے دی چوکیداری واسطے، اس عقیدے دی پہرے داری واسطے، اور اس عقیدے دے قربانی دین واسطے احباب نو پر عزم کیتا جائے کہ اسیں انشاءاللہ مرزائیت دے فتنے نو بے نقاب کر کے نبی پاک دی ختم نبوت دا علم بلند کران گے انشاءاللہ. شہید ملت علامہ احسان الہی ظہیر شہید کہو رحمت اللہ علیہ، اونا ببانگے دوہل ختم نبوت کانفرنس چنیوٹ دے اندر مرزائیت دے سینے تے چڑھ کے جو ایک کانفرنس دا انعقاد کروایا، اور انہوں نے اس بات دی پیشین گوئی فرمائی کہ اے صدی اہل حدیث دی صدیے، علماء اہل حدیث نے کل بھی جھوٹی نبوت دے دعوے دارانو ٹوکیا، اور علماء اہل حدیث انشاءاللہ جب تک زندہ نے ظاہری اور باطنی جھوٹی نبوت دے دعوے دارانو روک دے بھی رہن گے تے ٹوک دے بھی رہن گے. اور انشاءاللہ جی میں 1974 دے اندر عقیدہ ختم نبوت دے حوالے دے نال اے بل پاس ہویا
قانون بنیا کہ قادیانی کافر کہلائے جان گے، او پاکستان چ رہن گے اقلیت یعنی کافر دی حیثیت نال رہن گے، اور انشاءاللہ او وقت دور نہیں جویں علماء دی جہود دے نال تحفظ ختم نبوت دا بل پاس ہویا، اور ماضی قریب دے اندر جو ملک پاکستان دی صوبائی، قومی اور پھر سینٹ اسمبلی دے اندروں اے بل پاس ہویا کہ جیڑا نبی پاک دیاں ازواج، آل اطہار، صحابہ کرام تے کیچڑ اچھالے گا، گالی گلوچ کرے گا، سب و شتم کرے گا، او دی سزا 3 سال نہیں بلکہ 10 سال کم و بیش اور 25 سال تک او دی سزا بڑھائی جائے، اور اس ملک دے اندر صحابہ کرام دی عزت دا، عظمت دا پرچم لہرایا جائے، اور او اللہ دے فضل دے نال صوبائی اسمبلی دے اندر، قومی اسمبلی دے اندر، سینٹ دے اندر بل پاس ہویا، اور میری قیادت، میرے علماء بیدار نے انشاءاللہ جویں نبی دی ختم نبوت تے علماء نے پیرا دیتا ہے، او میں صحابہ دی عزت و عظمت تے بھی اسی انشاءاللہ پیرا دواں گے، اور اس ملک دے اندر پرچم لہرائے گا، عقیدہ ختم نبوت دا لہرائے گا، اور ناموس صحابہ و اہل بیت دا لہرائے گا انشاءاللہ۔ تو آئیے احباب گرامی، بڑی عقیدت دے نال آیات قرآنی تے غور کیجئے، احادیث تے غور کیجئے، ہر مسلمان نو، ہر نوجوان نو عقیدہ ختم نبوت دا مفہوم اور اے دے بارے آیات و احادیث دا بنیادی علم ہونا چاہیے، اور قادیانیت دے بہتان اور اونا دے جھوٹاں دا جواب ہونا چاہیے۔ ساڈے کول سچا دین ہے، اساں قرآن نہیں پڑھ دے، او باطل نظریات والے، باطل ادیان والے اپنی اولاد نو، نسل نو نو باطل نظریات یاد کروا رہے نے۔ آئیے عقیدہ ختم نبوت دی پہچان کر لیجئے۔ میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب مبارک تے اللہ نے قرآن نازل فرمایا ہے۔ سورہ احزاب دی آیت مبارکہ ہے، اللہ رب العالمین نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اللہ رب العالمین نے جدوں عقیدہ ختم نبوت نو بیان کیتا ہے، اللہ رب العالمین نے میرے سونے نبی دا نام نامی، اسم گرامی محمد
صلی اللہ علیہ وسلم بیان فرمایا اللہ رب العالمین نے میرے نبی دا نام لے آئے کہ جڑے آخر الزمان نبی ہونگے، جڑے خاتم النبیین ہونگے، جڑے تمام نبیاں تو آخر تے آنے والے ہونگے، اونا دا نام ہوئے گا تے محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے فرمایا میرے نبی دی ذات گرامی مرداں دے وچوں کسے مرد دے باپ نہیں، مرداں دے وچوں کسے مرد دے والد نہیں۔ میرے پاک نبی کون نے؟ اللہ رب العالمین نے فرمایا وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ۔ میرے نبی پاک مرداں دے وچوں کسے مرد دے باپ نہیں، اور او اللہ دے رسول نے تے سلسلہ نبوت نو ختم کرنے واسطے آئے، او سلسلہ نبوت نو بند کرنے واسطے آئے۔ میرے نبی دی بعثت تو بعد اللہ پاک نے نبوت دے دروازیاں نو بند کر دیتا ہے۔ اے لئی مرزائیت دے نال تعلق رکھنے والا، اے قادیانیت دے نال تعلق رکھنے والا، اے معاذ اللہ ثم العیاذ باللہ اے ہوئی آیت پڑھ کے اے جناب جھوٹے لئین بدبخت مرزے دی نبوت نو ثابت کرنا چاہتا ہے۔ اے ظالم کہندا ہے خاتم النبیین دا معنی اے ہوئے گا کہ او نبی جڑے میرے نبی پاک دی ذات گرامی او پہلے نبیاں دی تصدیق کرن گے، پہلے نبیاں دی نبوت تے مور لان گے۔ انہاں معنی دے اندر تحریف تے بگاڑ پیدا کیتا ہے۔ میرے بھائی دی دلیل کی ہے، میرے نبی پاک نو اللہ نے خاتم النبیین بنایا۔ خاتم دا معنی کی ہے مہر ہوندی ہے، اور مہر تحریر تو آخر دے یعنی بعد دے اندر لگائی جاندی ہے۔ اللہ پاک نے فرمایا میرے نبی خاتم النبیین نے، اللہ رب العالمین نے قرآن دی آیتاں دے اندر اے لفظ واضح طور تے استعمال کر دیتا ہے، اور میرے نبی پاک نے اپنی نبوت والی زبان فیض ترجمان تو اعلان فرما دیتا ہے۔ فرمایا آنا خاتم النبیین لا نبی بعدی، فرمایا میں خاتم النبیین، میرے تو بعد کوئی نبی تے رسول نہیں آئے گا۔ او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا۔ او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا۔ او دے بعد نبی جگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وسلم۔ جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، نبوت جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وسلم۔ شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے آسمان ول تیر وانگوں، چند دو ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اللہ اکبر، اللہ بڑی
عقیدت دے نال عرض کرنا چاہنا اللہ رب العالمین نے میرے پاک نبی نو بڑی با کمال رسالت عطا فرمائی. اللہ رب العالمین نے ختم نبوت دا تاج پہنا دیتا ہے. اللہ رب العالمین نے فرمایا دوسری دلیل تے غور کیجئے. اللہ فرماتے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ رب العالمین نے کنا سونا دین دیتا ہے, کیسی پیاری شریعت دیتی ہے, کنا اللہ نے اونچا رتبہ عطا فرمایا ہے. میرے نبی دی زندگی دا آخری سال ہے, 9 ذی الحج عرفہ دا روز ہے, میدان عرفات ہے. میرے پاک نبی اپنی اونٹنی تے سوار نے, میرے پاک نبی علیہ السلام تے ایسے وقتی قرآن دی آیت نازل ہوئی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ رب العالمین نے فرمایا سونےو آج دے دن میں دین مکمل کر دیتا ہے, آج دے دن میں شریعت مکمل کر دیتی ہے. سونےو میں دین نو اپنی شریعت نو تواڈے تے تمام فرما دیتا ہے, اپنی نعمت نو تواڈے تے پورا فرما دیتا ہے. ہن قیامت دیاں دیواراں تک تواڈا دین دین اسلام ساڈا محبوب تے پسندیدہ دین ہوئے گا. عمل او دائی اللہ دے ہاں قبول ہوئے گا جیدہ عمل اسلام دے مطابق نبی جی دے طریقے دے مطابق ہوئے گا. جدوں میرے بھائی اللہ نے دین مکمل کر دیتا ہے, شریعت مکمل کر دیتی ہے, اللہ رب العالمین نے میرے پاک نبی تے دین مکمل فرما دیتا, شریعت مکمل فرما دیتی, الہامی کتاباں دا سلسلہ بند فرما دیتا. اللہ رب العالمین نے اس بات دا اعلان فرما دیتا ہے لوگو ہن قیامت تک دین چلے گا تے میرے پاک نبی محمد دا دین چلے گا صلی اللہ علیہ وسلم. میرے بھائی جدوں دین پورا ہو گیا ادوں کسے نبی دی نبوت دی ضرورت رہی, کیونکہ نبوت دی ضرورت اللہ نے تمام فرما دیتی ہے. ہن قیامت تک کسے نبی دی کسے رسول دی لوڑ اللہ نے باقی رہن دیتی. ایسا رسول عطا فرمایا جن نے لوگاں دیاں لوڑاں تھوڑاں پوریاں کر دیتیاں نے, لوگاں تو اللہ رب العالمین دے دین دیاں, اللہ رب العالمین دے پیغام دیاں میرے بھائی دین دیاں گلاں سمجھا دیتیاں نے. آئیے میرے بھائی بڑے پیار دے نال سننا, اے ہوئی وعدہ اللہ رب العالمین نے نبیاں تو عالم ارواح دے اندر لیا. اجے اللہ نے نبیاں نو نبوت نہیں دیتی, کسے نبی نو اللہ نے رسالت دا تاج نہیں پہنایا, کسے نبی نو اللہ نے نبوت دا تاج نہیں پہنایا. میرے بھائی سنیا جے ذرا بڑی عقیدت دے نال اللہ رب العالمین نے عالم ارواح دے اندر ایک توحید والی مجلس لگائی, جی دے اندر خاصاں نو بھی بلایا ہے, جی دے اندر عاماں نو بھی بلایا ہے, جی دے اندر عربیاں نو بھی بلایا, اجمیاں نو بھی بلایا, گوریاں نو بھی بلایا, کالیاں نو بھی بلایا, شمالیاں تے جنوبیاں نو بھی بلایا. ساری کائنات دے لوگاں نو اللہ رب العالمین نے عالم ارواح دے اندر اللہ رب العالمین نے سارے انو جمع فرمایا تے اللہ کی پوچھ دینے الستو بی ربیکم, الستو بی ربیکم. اللہ فرمان دینے اوے لوگو دسو میں تو آڈا رب نہیں, بولو رب کونے, بولو خالق و مالک کونے, صورتاں بنان والا کونے. اللہ رب العالمین نے فرمایا الستو بی ربیکم
ربکم، اوتھے میرے بھائی نبیاں دیاں ارواح نے بھی اقرار کیتا، ولیاں دیاں ارواح نے بھی اقرار کیتا ہے، میریاں تواڈیاں اور کل کائنات دیاں ارواحاں نے اس بات دا اقرار کیتا ہے۔ قالو بلا، اللہ سونیا کیوں نہیں، اسی گواہی دینے ہاں تو ہی ساڈا رب ہے، تو ہی ساڈا خالق مالک ہے۔ بولو رب کون ہے؟ داتا کون ہے؟ او بولو داتا کون ہے؟ میرا او ہوئی داتا ہے، او ہوئی خالق و مالک ہے، جیڑا کل کائنات نو کھلان والا، روز اول تو روز ازل تک لوگاں دیاں بگڑیاں سوارنے والا، لوکاں دے داتا دی موت بھی واقع ہوندی ہے، لوکاں دے پیراں دا عرس بھی ہوندا ہے، برسی بھی ہوندی ہے، میں انہوں اپنا داتا منیا ہے، جڑا قیامت تک زندہ ہے، ازل تو اب تک زندہ ہے، او دیاں برسیاں نہیں، میرے داتا دیاں برسیاں، میرے داتا دا عرس نہیں، اللہ دی قسم میں انہوں داتا منیا ہے۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم۔ آئیے میرے بھائی عرض کرنا چاہنا، دوسری اللہ نے مجلس لگائی، اے دے اندر اللہ نے بلایا تے خاص لوگاں نو بلایا ہے، اے دے اندر بلایا تے نبیاں نو بلایا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا، اوے میرے نبیاں دی جماعت، میرے رسولاں دی جماعت، میں تانوں نبوت بھی عطا کراں گا، رسالت بھی عطا کراں گا، کتاباں بھی عطا کراں گا، شریعتاں بھی عطا کراں گا، ایک میرے نال وعدہ کرو، ایک میرے نال قول و اقرار تے میرے نال اسٹام کرو۔ اللہ جی کی وعدہ ہے؟ اللہ فرماندے نے نبوت دیواں گا، رسالت دیواں گا، پر جدوں میرا رسول مصدق آ جائے، خاتم النبیین آ جائے، خاتم المرسلین آ جائے، میں انج کہہ دیواں دوواں جہاناں دا سردار آ جائے، نبیاں دا تاجدار آ جائے، اللہ رب العالمین نے فرمایا اللہ تؤمنون بہ ولا تنصرنہ، او تو اپنیاں نبوتاں، اپنیاں شریعتاں، اپنے قانون تے دستور چھوڑ کے، اپنیاں نبوت دیاں کتاباں بند کر کے تسی میرے نبی دی مدد بھی کرنی ہے دین پھیلان دے اندر، اور اونا تے ایمان بھی لے کے آنا ہے۔ اور بابا جی سعید الفت رحمت اللہ علیہ نے قرآن دی اس آیت دا ترجمہ اینا جملیاں دے اندر اس گلدستے دے اندر کر دیتا ہے۔ اللہ اپنے نبیاں تو کی وعدہ لے رہے نے، او میرے نبیاں دی جماعت، تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں سارے آئیں پاسے ہو جانا۔ نبیو نبوت دالا کے لباس شاہانہ، محمد پیارے دے تابع ہو جانا، صلی اللہ علیہ وسلم۔ متاں اس ویلے کوئی اسرار کر لوم، ہن تو ہی میرے نال اقرار کر لوم، جدوں تک نہ مینوں اے وعدہ دو گے، ادوں تک نہ میتھوں نبوت لو گے۔ انہوں آکھ دینے مقام محمد، جہانا تو اچا ہے نام محمد۔ مل کے کہو صلی اللہ ہو۔ میرے بھائی جدوں میرے نبی دی نبوت تو بعد کسے نبی دی نبوت دی لوڑ رہی،
کسے نبی دی رسالت دی ضرورت، کسے امام دی امامت دی ضرورت نہیں۔ میرے بھائی اللہ فرماندے نے نبیو جدوں میرے آخر الزمان نبی آئے تواڈی شریعت نہیں چلنی، تورات تے زبور و انجیل تے صحیفیاں دا قانون نہیں چلنا، بلکہ قانون چلے گا تے ایس قرآن دا چلے گا، میرے نبی دے فرمان دا چلے گا۔ میرے بھائی جتھے نبیاں دی نبوت نہیں چل سکدی، میرے نبی دی نبوت دے ہوندیاں کسے جناب رسول دی رسالت نہیں چل سکدی، کسے نبی دی نبوت نہیں چل سکدی، اوتھے میرے بھائی کسے امام دی امامت دے قول تے قیاس دے کیا کہنے۔ اس واسطے میرے بھائی میرے نبی دی ذات نو بھی مننا ضروری ہے، عقیدہ ختم نبوت تے ایمان دا تقاضا کیے، میرے نبی دی ذات نو بھی مننا ضروری ہے، میرے نبی دی بات نو مننا بھی ضروری ہے، میرے نبی دے فیصلیاں نو مننا بھی ضروری ہے۔ میرے بھائی جڑا بندہ میرے نبی دے فیصلے تو بعد میرے نبی دے فرمان تو بعد آکھے میں جی دی تصدیق اپنے شیخ تو کرواواں گا، اپنے مفتی تو کرواواں گا، اپنے محدث تو کرواواں گا، گویا کہ اودا میرے پاک نبی دی ختم نبوت تے ایمان نہیں۔ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو، عقیدہ ختم نبوت ایمان دا اظہار کیجئے، پوری کائنات دے نالوں ود کے میرے نبی نال محبت کیجئے، ساری کائنات دی بات ایک پاسے میرے نبی دی بات نو سینے دے نال لگا کے عقیدہ ختم نبوت دا نعرہ لگائیے، کیونکہ جڑا بندہ جی دے نال محبت کردا ہے او دا حکم بھی مندا ہے، اون دی پیروی کردا ہے۔ آئیے میرے بھائی بڑے پیار دے نال عرض کرنا چاہنا، اللہ رب العالمین نے ایسی رسالت عطا فرمائی، کوئی نبی آیا ایک بستی دے ول، کوئی نبی آیا ایک شہر دے ول، کوئی نبی آیا ایک قوم قبیلے دے ول، جے نہیں یقین آیا میرے بھائی قرآن پڑھ لے سورہ آراف، جناب شعیب علیہ السلام اہل مدین دے نبی بن کے آئے، جناب موسیٰ و عیسیٰ بنی اسرائیل دے نبی بن کے آئے، حضرت یعقوب و یوسف اہل مصر دے نبی بن کے آئے، جناب ابراہیم اہل عراق دے فلسطین دے ول نبی بن کے آئے، کوئی نبی آیا ایک بستی دے ول، کوئی ایک ملک دے ول، کوئی ایک خطے دے ول، کوئی ایک شہر دے ول۔ میں قربان جاواں جدوں میرے پاک نبی دی واری آئی، حسنین کریمین دے نانا جان دی واری آئی، سیدہ زہرا دے بابا جان دی واری آئی، میرے پاک نبی دی نبوت دی واری آئی، اللہ رب العالمین نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ اکبر اللہ، کئی ملکی تے کئی قومی پیارے نبی، کئی ملکی تے کئی قومی پیارے نبی، چھوٹے چھوٹے حلقیاں والے سارے نبی، کئی ملکی تے کئی قومی پیارے نبی، چھوٹے چھوٹے حلقیاں والے سارے نبی، مشرق تو لے کے مغرب تک حداں پہنچیاں نے او دی جاگیر دیاں، آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں۔ اللہ اکبر اللہ، میں کنوں اپنا ہادی منیا ہے، کنوں اپنا مرشد منیا ہے، اللہ اکبر اللہ۔ وجہ آسا تعجب کس گل دا
پتھراں وچوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلاں نے میرے پیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سنیاں بدر منیر دیاں اللہ رب العالمین نے میرے نبی نو رحمت بنایا ہے قیامت دیاں کنداں تک رحمت بنایا ہے اے لعین مرزائیت دے ایمان رکھنے والا قادیانیت دا پیروکار اے کہندا ہے ویکھو جی اللہ قرآن چ کہندا ہے گل دھیان نال سنو اپنے دشمن دی پہچان کرو اے قادیانی کہندا ہے نبوت رحمت تے رحمت کدی بند ہو سکتی کیوں جی رحمت بند نہیں نہ ہونی تے ساڈے کئی لوگ کہندے نے بھی گل صحیح کر رہے نے رحمت بند نہیں ہوندی میں منیا کہ نبوت رحمت اور گج کے بولو رحمت بند ہو سکتی لیکن میں اونوں اپنا نبی منیا اونوں خاتم المرسلین منیا اونوں اپنا راہبر و رہنما منیا جنوں اللہ نے رحمت بنایا ہے تے قیامت دیاں کنداں تک رحمت بنایا ہے میرے نبی پاک نو اللہ نے رحمت للعالمین بنایا ہے رحمت دے واسطے میرے نبی آئے حیوانہ لئی بھی انسانہ لئی بھی ہر زیرو لئی میرا نبی رحمت بن کے آیا تے مرزا لئی زحمت ہی زحمت بن کے آیا میرا نبی رحمت بن کے آیا ہے اور جتنے بھی جھوٹے نبی آئے او میرے بھائی دنیا چ فتنہ پھیلانا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پاک نبی دی پیشین گوئی دا حصہ ہے آپ نے فرمایا میرے بعد 30 ایسے لوگ ہون گے جڑے اپنے اپنے دور دے اندر نبوت دا دعویٰ کرن گے او اپنے آپ نو آکھن گے کہ اسی اللہ دے نبی تے رسول ہاں میرے پاک نبی نے فرمایا او کذاب ہون گے دجال دے ساتھی ہون گے او اکذب الناس ہون گے میرے پاک نبی نے فرمایا سن لو انا خاتم النبیین لا نبی آبادی میں خاتم النبیین میرے تو بعد کوئی نبی آ سکتا ہر دور دے اندر نبوت دے دعوے دار اٹھے میرے پاک نبی دے زمانے دے اندر مسیلمہ کذاب اٹھیا جناب صدیق دے اندر حضرت ابو بکر صدیق دے دور خلافت دے اندر اسود انسی اٹھیا جناب فاروق اعظم دے دور دے اندر طلحہ نامی بندہ نبوت دا دعوے دار اٹھیا اے جناب پہلا بدبخت مسیلمہ کذاب تو لے کے مرزا لعین تک 24 لوگاں دی ڈیٹیل میرے کول موجود ہے اور ایک گل سن لو جیڑا بھی نبوت دا دعوے دار اٹھیا وقت دے مسلمانہ نے صحابہ نے اولیاء نے ختم نبوت دے پروانیاں نے سینہ تان کے ختم نبوت دی چوکی داری کر کے اونا دا خاتمہ کر کے میرے پاک نبی دی ختم نبوت دا پرچم اٹھایا ہے اور محبت دا اظہار کر کے دکھایا ہے اے سارے ذلت دی موت مرے اللہ رب العالمین نے دنیا تے عبرت دا نشانہ بنا دیتا ہے قیامت دیاں کنداں تک نبوت باقی رہنی ہے میرے نبی دی نبوت باقی رہے گی آئیے میرے بھائی عرض کرنا چاہنا میرے نبی پاک نے نبوت دے مسئلے نو بڑے پیار نال سمجھایا ہے میرے سونے نبی نے جدوں جنگ تبوک دی تیاری کیتی ہے سن لو میرے نبی پاک علیہ السلام جنگ تبوک لئی صحابہ دیاں صفاں درست کروا رہے نے میرے سونے نبی نے مجاہد بدر علی نو بلایا فاتح خیبر علی نو بلایا اسد اللہ علی نو بلایا شیر خدا نو بلایا مرد یزدان نو بلایا
بلایا، جرت و بہادری دے پیکر پیارے علی نو بلایا ہے۔ کون علی ہے؟ جیڑا جناب بدر دے اندر، احد دے اندر، خیبر خندق دے اندر میرے نبی دے نال مل کے دشمناں دیاں گردناں اتارنے والا تے اللہ دی توحید دا پرچم بلند کرنے والا ہے۔ میرے سونے نبی نے فرمایا اے میرے پیارے علی، ہن جنگ تبوک دے موقع تے تسی میدان جنگ دے اندر نہیں جانا، تہاڈی اہل مدینہ نو ضرورت ہے تسی مدینے دے اندر پیرا دینا ہے، عورتاں دی تے بچیاں دی بوڑھیاں دی تسی خیریت دریافت کرنی ہے۔ مدینے دے اندر چند لوگ نے تے سونے علی رضی اللہ عنہ نے، پیارے علی رضی اللہ تعالیٰ نو کہندے نے اللہ دے نبی جی میں چاہنا تواڈے نال جاواں، جا کے دشمناں دے نال صف آرا ہوواں۔ میرے سونے نبی نے فرمایا اے پیارے علی، اے تیرے نبی دا فیصلہ ہے، اور نبی دا فیصلہ اللہ دا فیصلہ ہے، تسی اہل مدینہ دی حفاظت کرنی ہوئے گی۔ میرے سونے نبی نے پیارے علی رضی اللہ عنہ دی جدوں اے طلب ویکھی کہ میرے علی مجاہد نے، دشمنوں دے خلاف تلوار اٹھانے والے، کون علی ہے؟ جیڑا غازی ہے، جیڑا مجاہد ہے، علی نمازیاں دا ہے، علی عبادت گزاراں دا ہے۔ میرے بھائی، میرے پیارے نبی نے فرمایا اے پیارے علی جاؤ تسی مدینے دے لوگاں دی خیریت دریافت کرو، کیا تانوں اے چنگا نہیں لگدا، اے بات پسند نہیں کہ تیری تے میری نسبت اے پیارے علی تواڈی تے میری یعنی پیارے علی دی تے نبی جی دی نسبت اوہی ہووے جو جناب موسیٰ دیے اور جناب ہارون دیے۔ میرے پاک نبی نے فرمایا جی میں موسیٰ تے ہارون دنیا تے ویر ویر سن، آخرت بھی ویر ہون گے۔ اے میرے علی تو دنیا تے بھی میرا ویر ہے تے آخرت دے اندر بھی علی میرے نبی دا ویر ہوئے گا۔ میرے نبی نے ایک بات دی وضاحت فرما دیتی، میرے پاک نبی نے فرمایا اے پیارے علی تیری تے میری نسبت موسیٰ و ہارون جیسی ہے، تیری تے میری نسبت موسیٰ تے ہارون والی، لیکن علی علی اے نبی نبی ہے۔ اے ہوئی میرا عقیدہ ہے اعتدال والا ہے، اسی نبی جی نو اللہ دا درجہ نہیں دیندے اور پیارے علی جی نو نبی جی دا درجہ نہیں دیندے۔ میرے بھائی اللہ رب العالمین کائنات دا خالق ہے، میرے نبی اللہ دی مخلوق نے۔ آئیے بڑے پیار نال میرے نبی نے فرمایا موسیٰ بھی نبی سن، ہارون بھی نبی سن، لیکن میرے پیارے علی موسیٰ تے ہارون بائی بائی سن، اسی ویر ویر ضرور ہاں پر علی تے نبی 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 نہیں، علی علی ہے نبی نبی ہے۔ کئی لوگ نا عقیدت میرے نبی نو خدا تو ود درجہ دیندے نے، خدا تو زیادہ رتبہ دیندے نے، اور کئی لوگ پیارے علی دے بارے غلف دا عقیدہ رکھ دینے۔ اس واسطے میرے بھائی اس عقیدے دی وضاحت ضروری ہے، بڑے پیار دے نال اپنے منہج دی دعوت دینا چاہنا ہے۔ اعتدال والا عقیدہ ہے، ساری عمر نہ لگے گرین جسنو، ساری عمر نہ لگے گرین جسنو، سونا بن کے او ایسا چن آیا، ساری عمر نہ لگے گرین جسنو، سونا بن کے او ایسا چن آیا، ایک رب تو گھٹ باقی سب تو ود، میرا نبی ایک رب تو گھٹ باقی سب تو ود، لے کے شانہ او اچیاں بلند آیا، ایک لاکھ تے کئی ہزار وچوں میرے رب نو بہتا پسند آیا، قیامت تک نہیں عالمین۔
میرا کعبہ کیڑا ہے، میرا قبلہ کیڑا ہے؟ اللہ رب العالمین نے فرمایا ایک قبلہ فرمایا ہدی و رحمت، ایک قبلہ و کعبہ جڑا لوکاں دی ہدایت دا مرکز ہے، اے پوری جہان دا پوری کائنات دا قبلہ ہے۔ میرا رب جڑا عالمین دا رب ہے، میری کتاب جڑی عالمین دے واسطے ہدایت دا ذریعہ ہے، میرا قبلہ کعبہ جڑا عالمین واسطے ہدایت دا مرکز ہے، میرا نبی کل کائنات واسطے رحمت للعالمین بن کے آیا۔ میرے نبی نو اللہ نے ختم نبوت دا تاج پہنا کے نبوت دے سلسلے نو بند کر دیتا ہے۔ کوئی مشرق چوں اٹھیا، کوئی مغرب چوں اٹھیا، کوئی جناب صدیق دے دور دے اندر اٹھیا، کوئی عثمان و حیدر دے دور دے اندر اٹھیا۔ اینا جناب نبوت دے جھوٹے دعوے دارانو صحابہ کرام نے اولیاء نے شکست دے دیتی ہے۔ آج بھی ضرورت اس بات دیئے قادیانی اس بحران دے دور دے اندر دنیا دا مال و دولت دے کے میرے نبی دے غلامانو مرزیت دا کلمہ پڑھا رہے نے۔ میرے بھائی دنیا تے اندر کٹ مرنا تے گوارا کر لے آجے، پر میرے نبی دی ختم نبوت دے نال بے وفائی نہ کرے آجے۔ ادھر ویکھیا جے ایک تانو ختم نبوت دے پروانے دا انداز دساں کہ میں نبی دے صحابہ نے ختم نبوت دے عقیدے تے چوکیداری کیتی ہے۔ میرے نبی پاک دا خط لے کے حضرت زید بن حبیب مسیلمہ قذاب جھوٹے نبوت دے دعوے دار دے کول گئے۔ انہیں جناب حضرت زید بن حبیب رضی اللہ تعالیٰ عنہ نو قتل کرنا چاہیا، شہید کرنا چاہیا۔ جناب زید بن حبیب رضی اللہ تعالیٰ عنہ دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے۔ مسیلمہ کہندا ہے تو نبی پاک دی رسالت نو چھڑ کے میری نبوت دا اعلان کر، میرا کلمہ پڑھ میری نبوت دا اعلان کر۔ حضرت زید بن حبیب کٹ گئے، شہید ہو گئے، پر جھوٹے نبی دی نبوت دا اقرار نہیں کیتا۔ میرے اسلاف نے، میرے اولیاء نے، میرے شہداء نے تحریک ختم نبوت دی وجہ تو میرے بائی سینے دے اندر گولیاں کھادیاں نے، اپنے جسم نو لہو لہان کروایا ہے۔ آج ضرورت اس بات دی ہے عقیدہ ختم نبوت دی چوکیداری واسطے کھڑے ہو جائیے اور نبی دے نال سچی محبت تے عقیدت دا اظہار کیجئے۔ تو قبول کر فیصلہ قرآن دا، کوئی ہور نہیں میرے نبی دی شان دا۔ میں کنوں اپنا رسول منے آئے جدے تو بعد کسے کتاب دی ضرورت نہیں، کسے ہدایت دی ضرورت نہیں۔ تو قبول کر فیصلہ قرآن دا، کوئی ہور نہیں میرے نبی دی شان دا۔ تو قبول کر فیصلہ قرآن دا، کوئی ہور نہیں میرے نبی دی شان دا۔ ختم نبوت دا ہویا اعلان، ختم نبوت دا ہویا اعلان، گواہیاں پہ دیندا رب رحمان، منہ کالا ہویا مرزے بے ایمان دا۔ تو قبول کر فیصلہ قرآن دا، تو قبول کر فیصلہ قرآن دا، کوئی ہور نہیں میرے نبی دی شان دا۔ اور میرا رسول رسول مصدق خاتم المرسلین زلفاں دیاں قسماں خدا آپ کھاوے، زلفاں دیاں قسماں خدا آپ کھاوے، انگلی پیاری جد اٹھ جاوے، چن ٹوٹے ہو جاندا آسمان دا، کوئی ہور نہیں میرے نبی دی شان دا۔ تو قبول کر
فیصلہ قرآن دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا غاراں چ مکڑی بنا لیندی جالا غاراں چ مکڑی بنا لیندی جالا رب بن جاندا ہے آپ رکھوالا مل پیندا ہے صدیق دے ایمان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین عقیدہ ختم نبوت دی آپ یاری واسطے ایک جنگ دے اندر 1200 صحابہ اپنا خون بہا رہے نے صحابہ کرام نے اپنا تن من دھن اپنا سب کچھ قربان کر کے عقیدہ ختم نبوت دی پہرے داری کیتی ہے ایمان نال دسو تسی بھی فتنیاں دے اس دور دے اندر میرے نبی نال وفا کرو گے ختم نبوت لئی کھڑے ہوو گے انشاءاللہ 1974 دے اندر جنہ اسلاف نے اکابرین نے اور پارلیمنٹ دے ممبران نے 7 ستمبر 1974 دی اسمبلی نے ایک قانون منظور کیتا کہ قادیانی پاکستان چ اقلیت چ رہن گے کافر بن کے رہن گے مسلمانہ دی شناخت پہچان علیحدہ کر کے رکھن گے اونا علماء نو اسی اج بھی سلام پیش کرنے ہاں اور انشاءاللہ جی میں 1974 دے اندر تحفظ ختم نبوت دا بل پاس ہویا قانون بنیا انشاءاللہ او وقت آن پہنچے آئے کہ نموس صحابہ و اہل بیت واسطے ازواج مطہرات دی عزت و حرمت واسطے اے بل پاس ہو چکے آئے انشاءاللہ اے وطن عزیز دی قانون ساز اسمبلی نے پاس کر دیتا ہے اور ایک قانون بن کے روے گا اس ملک دے اندر ختم نبوت دا غدار بھی ذلیل ہوئے گا تے صحابہ کرام اہل بیت دا دشمن بھی رسوا ہوئے گا انشاءاللہ نہ کٹ مروں جب تک کھا جائے بطحا کی حرمت پر خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا